رہے تھے میرے نبی نے کو سونا جا نوجوان تکیا رات دی تنہائی چ میرے نبی نے ہاتھ چوک کے دعا کی تھی یا اللہ ایڈا سونا بنایا کدھر دوزخ دا بالن نہ بن جائے میں تیرا نبی دعا کرنا حضرت داہیہ نو ایمان دی دولت عطا فرما حضرت داعیہ نو ایمان دی دولت عطا فرما محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں راتی نبی پاک علیہ السلام نے دعا مانگی صبح فجر دا ویلا حضور نماز پڑھ کے مصلی امامت تے بیٹھے تے داعیہ قلبی یان کر کے نہ پباں دے پا میرے کریم آقا دی بارگاہ وچ آ رہا حضور فرما دے نے داہیہ دی سونیا پورا پیر تھلے نہیں لاندا کملی والا میں اللہ کی نکی نکی مخلوق کو ڈرنا کتے میرے پیران تھلے آ کے مر نہ جائے میرے آقا فرمائے تینوں خدا دی نکی نکی مخلوق دا خیال آگے ہے زمانے جہلیت دے اندر جڑی تھی زندہ نبی یا تینوں تھی دا کدی خیال نہیں آیا عرض کی تھی کملی والے جو بچی دا خیال ہوندہ ہے نا میرا دل خون دے آنسو ہوندہ ہے نبی پاک نے فرمایا او واقعہ سنا کیویں بچی نو زندہ نبی آئی عرض کی تھی سونے زمانے جہلیت تے لوگ دیاں نہ پیار نہیں کر دے جیدے کر بھی بیٹی جمیں ماں روندی ہے باپ روندہ ہے لوگ اپنی بیٹیاں نو زندہ نپ دیں میں قبیلے والے دا سردار ہاں لوگ لیا کے میں نو تیاں دن دن میں جا کے زندہ نپ کے ہونا تے اپنے قبیلے دیاں 70 تیاں میں ہتھی نپیاں جیدے کر بھی بیٹی جمیں میں جا کے زندہ درگور کر کے ہونا میرے گھر میں اولاد پیدا ہون والی میں کام تے چلیا تے بیوی نو جاندیا میں آکھیا جے میرے مگروں تی جمی تے زندہ ہی نپی جے پتر جمعہ تے پالی سونیا 5 سال مختلف ملکہ تے کام کی تھے واپس آ کے دروازہ کھڑکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولے اے کون پہلوں آکھنا سی ساری تقریری انج کر لیں توجہ میں دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں بچی ول ویکھ کہنا تو کون ہے کہنا سونے بچی میرے ول ویکھ کہندی تو کون ہے تے میں بچی نو آکھیا میں گھر دا مالک اینی گل کیتی تے بچی لتاں نو جفا ماریا تے جفا مار کے آندی ہے جے تو گھر دا مالک ہے تے میں گھر دے مالک دی تھی ہاں کہندا سونے میری اکھاں چوں خون اتر آیا میں اپنی بیوی نو غصے نہ پوچھیا بچی نو زندہ کیوں نہیں نپیا تے بیوی کہندی وے داہیہ میں کیویں نپدی تیاں ماما دیاں آندر ہوندیاں نے داہیہ کہندی کہندا سونے میں بیوی نو کہ ہونے ہی تیار کر اینو غسل کرا آج میں زندہ نپ کے آواں تاکہ گل گلی چ نکلا مینوں تھی دا باپ ہی کوئی نہ آکھے تے داہیہ کلبی رو کے کہندا کملی والیا میری بیوی بچی نو غسل کرا رہی غسل کرا رہی نالے سینے لگے رون لگ پیندی جدوں غسل کرا کے لیے آئی میں بچی نو لے کے تریا میری بیوی نے ہاتھ جوڑنے وے داہیہ ماری نہ تے ماں دی جان بڑے چاواں دے نال بچی نو پالے آئی اگر میری بیٹی مر گئی ماں زندہ ہی مر جائے گی کہندا کملی والیا میں بیوی نو تکا ماریا تے بچی نو لے کے تریا تے بچی میرے نال گلاں کر دی ہے واہ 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 کر دی ہے کہندی ہے وے بابا کتھے تر گیا سے جدوں لوکاں دے پتر ماپیاں نال کھیل دے رہے نے میں تیریاں راواں ویکھدی رہی عرض کیتی کملی والیا بچی بابا بابا کر دی میں بچی دے نال بولدا ہی نہیں میں جنگل بیابان علاقے چ لے آیا بچی نو دھوپے بٹھا کے بچی دی قبر پیا کڈنا عرض کیتی کملی والیا مینوں پسینہ آوندا ہے تے بچی اپنا کپڑا لے کے میرا پسینہ صاف کر دی کہندی ہے بابا باقی کام کل کرائے ابا تیرے چہرے تے پسینہ آ رہی
चल बाबा घर चलने अर्द कीती कमली वालिया मैं बच्ची नू कहना परा बह जा मैनू काम कर लेण दे बच्ची धुप्पे बैठी रही मैं कबर कटदा रहा जदों कबर तैयार हुई मैं बच्ची नू आवाज मारी ते बच्ची दौड़दी मेरे मन आ रही बाबा सीने लाएगा अबू लाड लड़ेगा अर्द कीती कमली वालिया जदों बच्ची मेरे करीब आई मैं धक्का मारिया बच्ची कबर च गिर गई औलादा मारे कलेजा फट जाता अज भी अधी रात वेले बाप काम तो ना आया वे पुत्र सो जाते ने बेटी रावा वेखदी अज भी रात बेटी नहीं सौंदी मेरा बाबा नहीं आया ये मौत का वेला तेरे ते भी आना मेरे ते भी आना जदों आखिरी वेले मजियां चुकियां जांदियां यार ते बेली कहते ने जनाजे का टाइम हो गया उस वेले थियां मंदी का पावा नहीं छड़दियां इन्हां नूं पता मंदी खाली आनी मेरी ते बादशाही मेरे अबू नाल दाया कलबी कहता सोने मैं जिंदा बच्ची ते मिठी पान लग पिया बच्ची ने अज करके निके निके हाथ जोड़ने रो के कहती अब्बा मारी ना जे मेरी सूरत चंगी नहीं लगी सामने नहीं आवागी वे बाबा मारी ना कल शादी करेगा तेरे को समान नहीं मांगेगी पर बाबा मारी ना को जोड़े च जिंदगी गुजार देवांगी बाबा मारी ना ते रो के आंदी बाबा थियां गल इंज नहीं करी बाबा मैं तेरी बच्चियां तेरी अपनियां मारी ना कमली वाले तरस नहीं आ रहा मिट्टी पाई जा रहा जदों बच्ची देखिया मेरे बाप नूं तरस नहीं आ रहा ते निके निके हाथ जोड़ के आंदी है बाबा मट्टी पानी आ मेरे पैरों वाले पासियों पावी मट्टी पाता जाएगा तेरी सूरत वेखदी जावांगी कमली वालिया मैनू फेर भी तरस नहीं आता मैं मिट्टी पा रहा ते बच्ची निके निके हाथ जोड़ के आंदी है बाबा मार के जाई तसल्ली करके जाई जाती वरी दस के जा मैं नवाणी दा कसूर की अर्द कीती कमली वालिया मैं कोई गल ना सुनी मैं मट्टी पा दी जदों सारी बच्ची दफने होगी सर बाकी रह गया आसमान वल वेख के आंदी है रब्बा मैं सुनिया तेरा आखिरी नबी आने वाला जिन्हें आके धियां नूं इज्जतां देनियां ने ते बच्ची रो के आंदी आन वालिया जरा जल्दी आ जा धियां मर चलियां सोने जरा जल्दी आ जा दुखी धियां तेरियां रावां वेख रहियां दाया कलबी कहंदा कमली वालिया जिंदा बच्ची ते मिट्टी पा के बच्ची दी कब्र बनाया रात सोना ते बाबा बाबा दियां वादां आउंदियां ने कमली वालिया रातां दी नींदर उड़ गई है दिल दा करार उड़ गया है कौन है ते वाली गल सुन के ज़ारो कतार रोए दाहिया कलबी गल सुना के चुप कर गया मेरे आका फरमान लगे एक बारी फिर उस धी दी गल सुना दे जड़ी मोहम्मद दियां रावां वेखदी तुर गई उस बेटी की गल सुना जेड़ी मुहम्मद दियां रावां वेखदी तुर गई दाहिया कलमी ने मुड़ गल सुनाई मेरे नबी मुड़ ज़ारो कतार रोए फिर मेरे आका फरमाया साडी बारगाह च आया
ساڑی ذات رحمت للعالمین ہے 70 گناہ تے کی 70,000 بھی کیتے ہون گے رب ساڑا صدقہ معاف کرے گا نبی پاک علیہ السلام نے بیٹی دا مقدر بیان فرمایا حضور فرمائے جنہوں رب 2 تیاں دے وے انہوں نے پالے پال کے جوان کرے شادی کر کے بدیا کرے اپنے گھر وچ جا کے سکھی رہن دکھی رہن جڑا 2 تیاں پال کے شادی کر کے جوان کر کے بدیا کرے گا جی میں 2 انگلا نال نے اند جنت وچ محمد دے نال ہوگا حاتم تائی دی بیٹی میرے نبی دی بارگاہ وچ قیدن بن کے آئی حضور فرمایا بیٹی دے سر تے دوپٹہ دیتا جائے سونیا کافر دی تھی ہے فرمایا تھی ہوندی ہے جے محمد اپنی تیاں دے سر ننگے نہیں ویکھ سکتا میں غیراں دیاں تیاں دے بھی سر ننگے نہیں ویکھ سکتا جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نومی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سارا یا رسول اللہ اچھا ان مزے دی گل لے وے آدھی سنی بڑے سیانے پتہ انہوں ہی لگتا ہے جدہ یہ اور لگتا ہوئے تو یہ پہلی تقریر نہیں ہے دوجی ہے پہلوں قلعہ ناتھا سنگھ میں تقریر مغرب تو بعد کر کے آیا سنگھی اتھے بیٹھے سن حضرت صاحب اتھے تشریف لے آئے تو سونڈ بھی تھوڑا ماٹھا زور بھی چوکھا لگا سویرے بھی 2 کرنی ہے پرسوں بھی 2 کرنی ہے پھر سمندری فیصلہ باز بننا تو یہ مہینہ پورا ہی ایسا ہے کہ دن رات دی مصروفیت ہے تو ان سنگی ایک ماڑا جے اشارہ کیتا میری عادت نہیں کسی دی دل آزاری کرن دی آج دا دن بڑا خاص ہے 7 ستمبر یہ دن حضور دی ختم نبوت دے حوالے نال بڑا خاص دن ہے اہل سنت عقیدہ ہے کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اول بھی ہم تے حضور آخر بھی ہم اللہ بنایا سب تو پہلا تے ختم نبوت دا تاج سر تے پا کے بھیجیا سب تو آخر تے تے حضور تو بعد کوئی نبی حضرت امام شاہ منورانی شریکی رحمت اللہ علیہ اسمبلی دے اندر ایک قانون پاس کرایا وہ قانون یہ ہے کہ بندہ کلمہ پڑھے تے کلمہ پڑھن تو بعد اپنی زبان تو اقرار کرے کہ میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں اور محمد اللہ دے آخری نبی تے رسول نے حضور دی ختم نبوت دی گواہی دینا لگا تے میں دوبارے نہ سارے نبیاں چوں سونا بلند آیا بوا کر کے نبوتاں دا بند آیا سارے نبیاں چوں سونا بلند آیا بوا کر کے نبوتاں اے جملہ جڑے نندن گرو آئے نے ہاتھ چوکے بولن جتے جتے بیٹھے سارے نبیاں چوں سونا بلند آیا بوا کر کے نبوتاں دا بند آیا تے کھڑے ہو گئے نبی وی سلامی نو جبرائیل بھی ترسے غلامی نو یہ نبوت دی شان ہے کھڑے ہو گئے نبی وی سلامی نو جبرائیل بھی ترسے غلامی نو کڈی لے کے او شان بلند آیا بوا کر کے نبوتاں دا بند آیا میرے آقا تو بعد نبی نہیں آ سکتا اللہ نے یار دے سر تے ختم نبوت دا تاج پایا تے جڑیاں شاناں سارے نبیاں نو وقت وقت دتیاں او کٹھیاں کر کے یار نو اکو واری دتیاں تے ایسے واسطے سنی ماما دے پتر نعرے مار دے نے صدا واسطہ روے تیرا رسول اللہ جتھے ہوئے دے غریباں دا گزارا یا رسول اللہ
نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ لبیک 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 اللہ کریم عمل کی توفیق عطا فرمائے کسے سنگی نے بس ٹھیک ہے بڑی ہو گئی اللہ کر لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار جن نے گھر بار سب دین تے لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دکھایا ہے جن نے گھر بار سب دین تے لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دکھایا ہے بندہ بان بنگیاں میں چبلا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار بندہ بان بنگیاں میں چبلا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار صحابہ نو جبوں کیو مصطفیٰ حرامی ہے بد کردار دی پکی ہے نشانی ہے صحابہ نو جبوں کیو مصطفیٰ حرامی ہے بد کردار دی پکی ہے نشانی ہے گل سن اے متا دی پیداوار کر لے نبی دے صحابہ نال پیار گل سن اے متا دی پیداوار کر لے نبی دے صحابہ نال پیار صدیق عمر عثمان جی دے یار نے اللہ دے او شیر نال حیدر کرار نے صدیق عمر عثمان جی دے یار نے اللہ دے او شیر نال حیدر کرار نے چارہ نو تو مان چارے نبی دے یار کر لے نبی دے صحابہ نال پیار چارہ نو تو مان چارے نبی دے یار کر لے نبی دے صحابہ نال پیار بندہ بان بھنگیاں میں چبلا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار اللہ کریم عمل کی توفیق دے میری بات سنو بھائی درود و سلام بھی پڑھا جائے گا لنگر بھی ہے تھوڑے واسطے دعا بھی ہوئے گی بالکل کسی بندے پیچھے نہیں دوڑنا میں چونکہ کافی زیادہ تھکیا ہوا تو صبح بھی دو تقریریں کرنی ہے تو میں احباب کو اجازت چاہنا اللہ عمل کی توفیق دے ہمارا جرا اتنا دے دیا جی میں لنگ جاواں پیچھے نہیں دوڑنا بڑی محبت نال تقریر سنی ہے تے ان دی محبت دا اظہار